بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں تہاڈے نال نے۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے اج جو ہے نا، اج صبح صبح ہی اسی کم نوں لگے ہوئے ہاں، کیونکہ ایہہ جو سامنے والا مکان ہے نا، ساڈے بالکل ہی سامنے والا، ایہہ مکان ساڈا ہے، ساڈے گھر دا دروازہ ہے۔ تے ایہہ ساڈے سامنے ہے جی ایہہ مکان، ایہہ جی وسلیاں دا مکان ہے مہاراں دا۔ تے ایہدے اندر نا جی ساڈیاں چھڑیاں پئیاں، مطلب جیہڑیاں روں دیاں چھڑیاں ہوندیاں نا، لکڑیاں، اوہ پئیاں۔ تے انہاں آکھیا بھئی تسی انج کرو جی، ساڈا مکان خالی کر دیو تے اپنیاں چھڑیاں چک لو۔ اس وجہ توں ایہہ امی ہوری جو ہن نا اکٹھیاں کر کے تے انہاں نوں ایہہ بنھدے بندے نے، بنھ کے تے دل ہے بھئی اوہ سامنے چھپر دے اُتے سٹ دیویے۔ ہاں جی امی جی، تقریباً ساریاں ہی ڈھیریاں تساں لا لئیاں نے؟ ہاں جی۔ بس ہن بنھن والیاں تے اوتھے سٹن والیاں ہی رہ گئیاں۔ ہاں جی، بنھ کے تے میرا پتر اوتھے سٹ لینا ہے تے چھتاں دا وی بڑا خطرہ۔ تھلیوں وین کانے جے بس خراب ہوئے کھڑے۔ میں آکھیا چلو نت آندا ہے تے آپاں چا لویے چھڑیاں، اُتے رکھ لینا، اللہ وارث ہے، چھتاں دا وی رب چنگی کرسی اللہ تعالیٰ۔ ہاں جی، اللہ پاک خیر کرسی۔ فی الحال تے ہن مجبوری ہے، مجبوری تحت ہن ایہہ ویکھو، ایہہ ماشاءاللہ کافی ساریاں چھڑیاں ہن ساڈیاں۔ ایہہ ویکھو، اوتھے اوس سامنے اوس ایریے دے وچ اساں اکٹھیاں کر کے رکھیاں ہوئیاں ہن۔ مڑ ہن مجبوراً جیہڑا ہے نا، امی ہوراں ستھریاں جوڑ دتیاں نے جگہ جگہ تے انج کر کے اکٹھیاں، تے تھلے رسیاں وچھا کے تے اُتے مطلب ایہہ سٹیاں نے تے اُتوں ہن ایہہ بنھے جاندے نے اس طریقے، جویں ایہہ گڈا بنھیا پیا نا گٹھ، ایویں چا کے تے اوہ سامنے جیہڑا ہے، سامنے چھپر ہے ساڈا، ایہدے اُتے رکھ دینیاں نے، مطلب محفوظ کر کے بھئی ایہہ کوئی ہور نہ چا کے بالے۔ اس وجہ توں۔ ماشاءاللہ ہوا جو ہے نا کافی تیز چلی ہوئی تے علم وی ماشاءاللہ بہت زیادہ لہرا رہیا ہے۔ ایدوں ویکھو ماشاءاللہ، تے کافی تیز ہوا چلی ہوئی، ہنیری ریتی ہنیری گھلی کھلوتی۔ حال جو ہے نا ہن دھپ چڑھدی پئی ہے تے اللہ نوں یاد کر کے امی ہوراں دے نال لگنے آں تے انہاں دے نال مطلب ایہہ کم نوں نبیڑنے آں۔ ایتھوں بنھ کے تے اودھر چھت دے اُتے مڑ میں ہی نپانیاں نے، کیونکہ امی ہوری تے نپاونوں رہے۔ تے ہن اللہ نوں یاد کر کے انہاں دے نال لگنا، امی ہوراں دے بنھوا کے تے ایتھوں چا کے تے اودھر شفٹ کرنے۔ ہاں جی، تے صبح صبح جو ہے نا، امی ہوراں تے میں تے مطلب دو تن بندے ایسے سی تے ایہہ ساریاں سنگڑاں جو ہے نے بنھ دتیاں چھڑیاں انہاں دے ایہہ تھبے۔ تے ہن پچھلا ٹائم ہو گیا ہے۔ تے اللہ نوں یاد کر کے ہن آ گئے آں۔ باجی ہوری وی ساڈے نال نے، توقیر بھائی ہوری وی آ گئے نے، مطلب بھائی ہوراں سدیا انہاں نوں، نالے انہاں سبق لینا بھائی توں۔ بھائی شرافت علی ہوری وی کھڑوتے نے ماشاءاللہ۔ تے ماموں ہوری جو ہن نا، انہاں نوں اسی اُتے چھپر تے چڑھا دتا ہے، کیونکہ ہن ایتھوں اس منجی دے تھرو ایتھوں انج کر کے انج آ کے اُتے کھلو کے تھبا نپاساں انہاں تے ماموں ہوری پھد کے تے مڑ ایتھے جوڑی اوسن اس جگہ تے، کیونکہ تھلیوں جو ہے نا اگے دو تن بالے ٹٹ گئے ہن، تقریباً دو ہی ٹٹے ہن تے اوہ دوبارہ بالے پائے نے اس چھت تے، مطلب اسے وجہ توں ہی بھئی اُتے لکڑی وغیرہ جوڑنیاں نے تے ایہہ نہ ہووے بھئی چھت تھلے آ پوے۔ مڑ اوہ بالے پاون توں بعد ایہہ چھت لمبی ہے، لمبن توں بعد مطلب سارا انتظام کرن توں بعد ہن جا کے تے ایہہ چھڑیاں جو ہن ہن اُتے شفٹ کروں ہاں۔ ہاں جی توقیر بھائی، چاہیے چلیے۔ ٹھیک ہو گیا جی۔ باجی ہوری چواندے پئے نے چھڑیاں، توقیر بھائی ہوری چا رہے نے ماشاءاللہ۔ ہاں جی، ہن جو ہے نا ساریاں چھڑیاں اسی اوہ اُتے ڈھو دتیاں نے، ماموں تک پہنچا دتیاں نے، ماموں ہوراں چھپر دے اُتے جوڑ دتیاں نے۔ ہاں جی، تے ہن جو ہے نا باجی ہوری جھاڑو دے رہے نے، صفائی کر رہے نے بھئی ایہہ جیہڑیاں کھکھڑیاں وغیرہ ہن یا مطلب ایہہ لکڑیاں وغیرہ، ایہہ ساریاں اکٹھیاں ہو جاون تے باقی ساریاں بنھ کے تے اُتے چڑھا دتیاں ہن۔ تے ایہہ جو تھوڑیاں جیہیاں پئیاں ہن نا، ایہہ صرف رکھیاں ہوئیاں نے بھئی مطلب گھر دے بالن واسطے، جو اج دے استعمال واسطے، اور نال ایہہ وی تھوڑیاں جیہیاں پئیاں نے بھئی فی الحال جو مطلب ایہہ بالن وغیرہ اوہ انہاں دا بنا لیساں تے باقی جیہڑیاں ہن اوہ سیف ہو کے تے اللہ کیتا اُتے چڑھ گئیاں نے۔ ہاں جی، تے ایتھے اندر اسی رکھیا ہے، اگے تقریباً کوئی گھنٹے ڈیڑھ پہلے دی گل ہے بھئی ایہہ بھوں لے آندا ہے توڑی، ایہہ توڑی لیاندی اُتوں چھتاں لمبن واسطے، کیونکہ چھتاں جو ہن نا اوہ ساڈیاں بڑیاں کمزور ہن، نالے کچیاں چھتاں نے، کانے تے اُتے مطلب ٹی آر تے گاڈر چڑھائے ہوئے نے تے ٹی آر گاڈراں دے اُتے کانے وغیرہ پائے ہوئے نے، پتڑاں شتڑاں۔ تے اس وجہ توں جو توڑی ہے اوہ سیو کر کے رکھ دتی بھئی جس ٹائم وی مٹی آ گئی، ایتھوں چساں تے چا کے تے نال ہی مطلب اسی چھتاں لمب لیساں۔ تے نال کوئی تھوڑی جہی توڑی ایہہ پئی، بابا جی ہوری سفر کردے کردے آ کے تے ایتھے بہہ گئے نیں، تھکے ہوئے ہن، اس وجہ توں ریسٹ کر رہے نیں۔ تے ہن چلنے آں گھر، چل کے ویکھنے آں بھئی کی صورتحال ہے گھر دی۔ ہاں جی، امی ہوری بیٹھے نیں، بیگم آندی ہے جی، ویہڑے چ کم وغیرہ کردی پئی، کم دھندا۔ ہاں جی امی جی۔ آہ پتر بل تینوں وکھاؤ واسطے وی آ، بل ویکھ کتنا کو آ گیا ہے۔ اچھا، بل آ گئے نیں امی جی؟ ہاں جی۔ اللہ خیر کرے۔ ایہہ تے بل ہی امی بہت زیادہ آ گیا اپنے۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ، بیبی جو ہے نا ساڈا چھوٹا بیبی، اوہ رو رہیا ہے، مقبول احمد۔ ہاں جی، تے ایہہ بل ہے جی امی، ایہہ تے بل ہی بہت زیادہ ہے، 18,823 روپیے۔ اللہ خیر کرے، اللہ وارث ہے پترا۔ ایہہ امی جی 19,000 وچوں تقریباً کوئی 170 روپیے گھٹ نیں صرف۔ اللہ وارث ہے ہن۔ تے لاسٹ ڈیٹ وی امی جی ایہدی ہے جی 21 ستمبر 2023، مطلب جیہڑی اج 18 تاریخ ہو گئی ہے نا، اس دی 21 تاریخ تک مطلب ایہہ بل تارنا ہے آپاں۔ اللہ چنگی کرسی۔ ہن میرا پتر ایہہ گل ہے بھئی ہن مکئیاں دیاں دوائیاں نال تے بل اپنا پورا نہیں ہوندا۔ ہاں جی۔ بھاویں پیٹ کڈھیے مکئیاں دے دوائی نال تے بھاویں آپاں بل تاریے، نہ تھوڑا نہ گھنا، سویاں دی وی گل نہیں، ہزاراں دی گل ہے پتر۔ ہاں جی، تے ساڈا جو ہے نا اتنا زیادہ استعمال وی نہیں ہے۔ مطلب ایہہ ویکھو، ایہہ بورڈ لگا ہویا جی ساڈا، ایہدے وچ اسی بلب وی نہیں بالدے، نہ دنے تے نہ ہی راتی۔ تے نال ایہہ واش روم دا اک بلب ہے، اوہ وی اکثر بند ہی رہندا ہے، مطلب دن تے ساری دیہاڑی بند ہوندا ہے تے رات نوں ہی چلدا ہے۔ تے فی الحال جو ہے نا، ایہہ جی جو ایس کمرے دا ہے نا، ایہہ اک ہی بلب بلدا ہے ساڈا، یا ایہہ چارج وغیرہ ہوندے نیں، اس توں علاوہ ہور کوئی کم نہیں ہوندا۔ مطلب ساڈا اتنا بجلی دا اتنا زیادہ استعمال نہیں ہے جتنا زیادہ بل آ گیا۔ یا ایہہ پکھا ہے ساڈا، اس ٹائم بجلی ہونی، شاید بجلی ہے۔ تے ایہہ پکھا جو ہے نا، ایتھے چلا کے تہانوں وکھانا بھئی جیہڑا ساڈا پکھا ہے نا، ایہہ وی نہیں چلدا۔ ایہہ ویکھو، بالکل ہی پکھا جو ہے اوہ ڈیڈ ہے۔ ایہہ ویکھو، پکھا وی نہیں چلدا اس کمرے دا۔ ہاں جی، تے بلب بند کر دتا ہے۔ تے ایہہ رضائیاں باجی ہوری سی رہے نیں؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ باجی ہوری جو ہے نا رضائی سی رہے نیں مل تے، مطلب ایہدی وی اسی محنت لینی ہے جیہڑی ایہہ رضائی باجی ہوری سلدے پئے نیں۔ ہاں جی، تے ایہہ اقرا فاطمہ ودی ماشاءاللہ۔ ہاں بھئی اقرا بیٹا، ایہہ توقیر بھائی دے موبائل لئی ونی۔ اچھا، تے ایہہ جی توقیر بھائی ہوراں دا ڈھول، کیونکہ اوہ بھائی ہوراں کول سبق لون آندے نیں نا ڈھول دا، اس وجہ توں اوہ اپنا مطلب ڈھول وغیرہ نال ہی لے کے آندے نیں۔ تے ایہہ ساڈا مطلب تیسرا بلب ہے، اور ایہہ چھت والا پکھا ہے جو ساڈا صرف ایہہ ہی چلدا ہے، اس توں علاوہ دوسرا پکھا ساڈا خراب ہے، تے فیر وی بل اتنا زیادہ آ رہیا ہے جی۔ تے اک ساڈے گھر ایہہ چھوٹی LCD، صرف ایہی LCD جیہڑی کہ مطلب اسی استعمال کرنے آں یا چلانے آں، اس توں علاوہ ہور ساڈا کوئی نہیں اتنا خرچہ بجلی دا جتنا کہ سانوں بل آ گیا۔ تے ایہہ جو ہے نا، ایہہ چھت تقریباً دو اک دن پہلے ایہدے اتے بچہ چڑھیا تے بچہ جو ہے نا، اوہ ایتھوں تھلے لٹک گیا۔ مطلب ایہہ چھت جو ہے نا ساڈی ساری، ایہہ کانے وغیرہ ٹٹ گئے نیں تے چھت بہت ہی زیادہ ڈینجرس ہوئی کھلوتی، مطلب بڑا خطرہ بنیا کھلوتا ہے ساڈے واسطے۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرسی، دیسی رب گنجائش تے انشاءاللہ چھتاں ہی بدل لیساں۔ تے فی الحال جو ہے نا بارشاں دا وی اتوں موسم بندا وا۔ صرف اس گل the tension ہے کہ اگر بارش آ گئی تے اس چھت دا کی بنسی۔ کوئی نہیں، اللہ پاک رحم کرسی۔ تے اللہ نوں خسمانے نوں پتر پیدا کیتا ہے سو تو صحیح رکھنا ہے۔ ہاں جی، جے سال وچ وی رکھے۔ دیونا سو میرا پتر۔ اور ہن آئے کوئی 200 روپیہ، اوقات کوئی نہیں بسترے دی، جیہڑے سی کے تے بچیاں شودیاں آپدا پیٹ پرستی کردیاں نیں۔ بھلا ہووے اس نونہہ دا جیہڑی نالوں نال ترلے ماردی ودی تے سر ماردی ودی۔ اللہ، بھاویں اوہندے وی تن بچے نیں کھاون پیون والے، مینوں وی روٹی دیندی اے، بھرجائی نوں وی دیندی اے۔ توں نواں نروآ ٹھیک ٹھاک ہوویں تے کمی وی کوئی نہیں، کوئی توں کرے آ، کوئی بھرا کردا ای، اللہ دی ذات دیوے آ۔ شکر تے الحمدللہ ایہدی ذات دا جنے چ رکھے۔ آمین۔ کوئی مسئلہ ہی نہیں امی، اللہ پاک خیر کرسی۔ تے ماشاءاللہ خالہ ہوری بیٹھے نیں، مومنہ بیٹھی ہے، بیگم بیٹھی ہے، بھائی ہوری جو ہن اوہ مومنہ نال کھیل رہے نیں۔ تے ایہہ پیا جی بھائی ہوراں دا ڈھول، ایہہ دھپ نوں ساماں کر کے رکھیا ہویا نیں، ہن تے دھپ ہی چلی گئی ہے۔ ایہہ دھپ نوں ساواں کر کے رکھے ہوئے نیں، کیونکہ ایہہ کھل والی سائیڈ جو ہے نا، ایہہ دھپ والی سائیڈ تے رہسی تے مطلب کسی جاسی، ڈھول وگاون دے قابل ہو جاسی، ورنہ ایہہ سائیڈ جو ہے اوہ تھوڑی جہی ڈھلی رہ جاندی تے ڈھول آواز نہیں ٹھیک دیندا۔ اگر ایہہ دھپ تے مطلب اینوں اس طریقے سیکی رکھیے تے فیر ایہہ آواز ٹھیک دیندا۔ ہاں جی، تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ خدا حافظ۔